آدھر کاف کن دیاں منزلہ اجے پہ لیا سر جدو میرے محمدی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالت دا مٹی آدم دی ادو اجے گھوئی ہوئی سی ایک باری پھر کہہ دو آدھر کاف کن دیاں منزلہ اجے پہ لیا سر جدو میرے محمدی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالت دا مٹی آدم دی ادو اجے کوئی ہوئی سی تے عطاولا مدنی اس مٹی نو پاگ لگے کاری آمر کاری سیف اللہ کاری آمر بھائی ابتک فالانا پشکور تاہر اس مٹی نو پاگ لگے جڑی بجتا دی اگے موئی ہوئی سی تے آیا سارے جہان دا چانے بن کے ایک باری پھر کہہ دیو آیا سارے جہان دا چانے بن کے جیدی پہلیاں کتابہ ویچ پیش گوئی ہوئی سی بابا بلیاں نے میری جناب دیا جیوے پتیاں نے سرخ گلاب دیا جڑا اپنے نبی نو سنو مندہ ہے ہاتھ چوک کے قویدہ سبحان اللہ بابا بلیاں نے میری جناب دیا جیوے پتیاں نے سرخ گلاب دیا آقا بلیاں کھولیاں جس ویلے ہر پاسی چانر نہ چھڑیا اس صورت نو میں جہانا کھا جڑا جڑا اپنے نبی نو جہان سمجھدا ہے یہ شیر پڑے گا تے جڑا کوئی واٹس اپ تے فیس بک تے ڈیلی موشن تے مسنجر تے کوئی ہور نبی بیٹھا ہے اور نہ بولے نہ ہی منوں دی ضرورت ہے مل کے اس صورت